پیارے محبوب دے پیارے سبز گنبد دی حاضری نصیب فرما اور تمام حاضرین دے مال جان اولاد رزق دے وچ برکتاں عطا فرما، کاروبار دے وچ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ میرے مولا اس محفل دے اندر اگر کوئی بیمار ہے اپنے پیارے محبوب دے صدقے سارے نوں شفاء کلی نصیب فرما۔ میرے مولا جتھے بھی مریض نے بچیاں بچے چھوٹے وڈے گھراں یا ہسپتالاں دے وچ میرے مولا اپنے پیارے محبوب دی ولادت دے صدقے سارے نوں شفاء کامل عاجل عطا فرما، روحانی بیماریاں بھی دور فرما اور جسمانی بیماریاں بھی دور فرما۔ میرے مالک اپنے سونے نبی دے میلاد دے صدقے تمام بے اولاداں نوں اولاد نرینہ نیک اور صالح اولاد عطا فرما۔ میرے مولا جنہاں نوں اولاد دتی ہے اپنے والدین دا فرما بردار بنا یا رب العالمین، سارے نوں دین دی سمجھ عطا فرما اور شریعت مطہرہ عمل دی توفیق عطا فرما۔ میرے مولا ساڈے دل دے وچ اپنی تے اپنے پیارے محبوب دی سچی پکی محبت نصیب فرما اور سونے نبی دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرما۔ میرے مولا اگر کوئی پریشان ہے تے پریشانیاں دور فرما، اگر کوئی بزرگ رشتیاں دی وجہ تو پریشان نے میرے مولا سونے تے بہترین رشتے عطا فرما یا رب العالمین۔ مہربانی فرما سارے دے گھراں تے فصلاں تے دکاناں چ اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما یا رب العالمین۔ سن سارے نوں نیک عمل دی توفیق عطا فرما۔ میرے مولا ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ میرے مولا آئندہ گناہاں تو بچنے دی توفیق عطا فرما یا رب العالمین۔ جنہیں دوست احباب تے حاضر ہیں میرے مولا سارے دوتے اپنی خصوصی رحمتاں دا نزول فرما، تمام حاضرین دے مال جان اولاد رزق دے وچ برکتاں عطا فرما یا رب العالمین۔ ہر قسم دی پریشانی دور فرما، تمام مشکلات آسان فرما، زمینی و آسمانی بلیات تو محفوظ فرما۔ میرے مولا جنہ بچیاں نے قرآن پاک پڑھے ہے انہاں دا پڑھا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما۔ میرے مولا مزید انہاں نوں علم دین حاصل کرنے دی توفیق عطا فرما۔ میرے مولا انہاں بچیاں نوں حافظ قاری اور عالم با عمل بنا، اپنے والدین دا فرما بردار بنا۔ قبلہ قاری صاحب نے میرے مولا محنت کی تھی، محنت اپنی بارگاہ قبول و منظور فرما۔ قاری صاحب دے علم و عمل دے اندر اضافہ فرما، میرے مولا برکتاں عطا فرما یا رب العالمین۔ میریاں دعاواں انہاں دے حق وچ قبول و منظور فرما، ساڈیاں دعاواں ساریاں دے حق وچ قبول و منظور فرما، میں تے ساریاں دی دعاواں ساڈے حق وچ قبول و منظور فرما یا رب العالمین۔ مرد ویلے کلمہ نصیب فرماویں، ساڈا خاتمہ بالایمان فرماویں۔ اس مسجد نو میرے مولا تا قیامت شاد و آباد فرما، اس مدرسے نو میرے مولا مزید ترقیاں عطا فرما، اس پوری پنڈ دے ہوتے میرے مولا پورے علاقے دے ہوتے اپنی خصوصی رحمتاں دا نزول فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ وقاسم رزقہ سیدنا محمد وآلہ واصحابہ واہل بیتہ اجمعین برحمتک یا رحمت۔